تے لاڑا جیہڑا سی، ہاں، اودوں کی کی پاؤندا ہوندا سی؟ شلوار قمیض پاؤندا سی کہ شیروانی پاؤندا سی؟ بس مرضی ہے جیسا پا لے۔ تہمت لاہ، 9 گز کی لاہ دی تو دھوتی بولیا ہم اورے وی۔ اچھا، دھوتی۔ ہاں، تو کرتا۔ تو اک رسالہ ہوندا سی، اتے اوہ پانا کرتے تے۔ اچھا۔ تو سہرا، تو کئی ٹوما سوما جھمکے مکے لا دینے اوہنوں، لاڑے دا بڑا بڑا سنگار کردے سی۔ تلوار وی پھڑدا سی لاڑا کہ نہیں؟ ساڈا تایا سی، اوہ ٹھاکر سی، ہندو۔ اوہدی ساڈی لگدی سی۔ اچھا۔ اوہدا لگ گیا دا، اوس مار چھڈیا۔ تہاڈے تائے نوں؟ ہاں۔ کتھے ماریا اوہنے؟ اوہ نائی دی دکان تے، اوہ اوتھے بیٹھا سی گھر۔ اچھا۔ میں بتھیرا آکھیا اوہنوں، تایا اگانہہ ہو جا توں وی۔ آکھن لگا، تم چلو، میں ہی بیٹھو۔ ٹھاکر نوں پتہ لگا بھئی، کبیرا ناں سی اوہدا، بھئی ایتھے ہی بیٹھا ہے۔ ٹھاکر دا کبیرا سی؟ ساڈا تایا دا۔ اچھا، اوہدا ناں کبیر سی۔ نا۔ تو ٹھاکر نوں پتہ لگا بھئی ایتھے بیٹھا ہے، نائی دے گھر۔ اس بندہ گھلیا، بھئی تینوں اک بندہ بلا رہیا۔ ہاں جی۔ اوہدے دل چ کوئی گل نہیں سی۔ اوہ ٹر گیا، بازار چ وڑیا، دکان چ ٹھاکر بیٹھا سی، پچھوں ماری گولی۔ اچھا، گولی ماری؟ ہاں۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے ٹلی دے بٹن نوں وی دبا دیو نویاں لیٹسٹ ویڈیو دیکھن واسطے۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم السلام جی۔ بزرگو، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ خیر ہے، شکر ہے، اللہ کو دعا ہے۔ کی نام ہے بزرگو اپنا؟ ابراہیم۔ ابراہیم۔ تہاڈے والد صاحب دا کی نام ہے؟ چھوٹو۔ چھوٹو۔ تے دادا جی دا؟ دادا کا نام پیرو۔ پیرو۔ کیہڑی برادری ہے اپنی؟ میو برادری۔ جٹ؟ نہیں، راجپوت۔ اچھا، راجپوت میو۔ ہاں۔ صحیح ہو گیا۔ گوت ہے تہاڈی میو؟ نہیں جی، قوم ہے میو۔ اچھا، اچھا، اچھا۔ گوت تاں اپنا اپنا وکھرا وکھرا ہے۔ اچھا، گوت کیہڑی ہے ویسے تہاڈی؟ ساڈی؟ ہاں جی۔ پوندلوت۔ پوندلوت؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے انڈیا توں آئے ہو کہ ایتھوں دے ہو؟ انڈیا توں۔ انڈیا توں؟ ہاں۔ کیہڑا شہر یا پنڈ سی اپنا؟ الور شہر سی۔ الور۔ ہاں، اکبر پور پنڈ سی۔ اکبر پور؟ ہاں۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے سی؟ اک احمد پور، الاپور، دھمالا، ساوڑی۔ صحیح۔ ایہہ پنڈ لگدے سی۔ ایہہ پنڈ لگدے سی۔ تے تہاڈا کڈا کو پنڈ سی؟ ساڈا چنگا پنڈ سی، ستاں قوماں سی۔ ہاں جی۔ اس پنڈ چ 21 دکاناں سی۔ 21 دکاناں؟ ہاں، وڈیاں۔ اچھا۔ شہر سی اک قسم دا اوہ تاں۔ قصبہ جیہنوں کہندے نیں۔ ہاں۔ اچھا، کیہڑی کیہڑی قوم رہندی سی اوتھے؟ اوتھے قوم رہندی سی بنیا، بامن، ہیر، جٹ، ہیں، میو، اور بھائی آہ جیہڑے چوہڑا کہویں جنسو۔ چمار۔ چمار۔ چوہڑے۔ چمار وکھرے نیں۔ اچھا۔ چوہڑے وکھرے سی ساڈے۔ اج ایہنوں بھنگی کہندے سی۔ اچھا، سکھ وی ہے سی؟ نہ، سکھ کوئی نہیں سی اوتھے۔ اچھا، سکھ کوئی نہیں سی ہے۔ نہ۔ تے ضلع کیہڑا سی تہاڈا؟ ضلع گڑگاواں۔ تے تحصیل؟ تحصیل میرا خیال مالک کھیڑا سی کہ الور، الور تحصیل۔ الور سی۔ صحیح ہو گیا۔ تھانہ الور، نہ، تھانہ مالا کھیڑا۔ ماں دا کھاڑا؟ مالا کھیڑا۔ مالا کھیڑا۔ کھیڑا۔ تھانہ۔ تے پنڈ تہاڈا واہوا وڈا سی؟ بڑا پورا رقبہ پنڈ سی، چنگا۔ اچھا۔ دکاناں ایہناں دے بنیاں دیاں 21 دکاناں، تھوک دکان سی وڈیاں وڈیاں۔ کوئی ناں دسو نا بنیے جیہڑے اوتھے دکاناں کردے سی۔ مکندا۔ ہاں۔ اور بھائی ارے اوہ، سرو خاں، عابد۔ اور بھائی یار، اب نام وی بھل گیا، دکاناں والا، بنیان کا نے۔ اچھا۔ ہاں، اللہ کا فضل سو۔ صحیح، صحیح، صحیح۔ تے ہور اوتھے جیہڑے لمبردار کنے سن؟ لمبردار اکو ای سی۔ کی ناں سی اوہدا؟ دھوپو۔ دھوپو؟ ہاں۔ کیہڑی قوم سی ایہناں دی؟ میو۔ اچھا، اوہ وی راجپوت ای سن؟ ہاں۔ مسلمان سی؟ ہاں۔ صحیح ہو گیا۔ تے ہندوآں سکھاں دے ہور کیہڑے کیہڑے پنڈ لگدے سی نال؟ ہور پنڈ بس ایہی حمد پور، الاپور، ہاں جی۔ دھمالا، ہاں۔ ساوڑی۔ ایہہ سکھاں دے پنڈ، ہندوآں دے پنڈ سن نال؟ نہیں، میوآں دے پنڈ سی کہ ہندوآں وی رلے ملے ہوندے سی۔ اچھا، مسلمان زیادہ سی اودھر؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ رلے ملے ہوندے سی سارے۔ تے تہاڈے بزرگ کی کم کردے سی؟ بس ایہہ زمیندارا۔ زمیندارا کردے سی؟ ہاں۔ کنی زمین سی تہاڈی اوتھے؟ اوتھے زمین، بھائی، زمین کا مینوں نہیں پتا، واہوا ای سی چوکھی زمین۔ اندازاً کنی سی؟ 1 مربع سی، 2 سی، ادھا سی؟ مربع گئی سی۔ تے تہاڈی کنی عمر سی جدوں اجاڑیاں ویلے؟ میری عمر ہونی اے میرے خیال 15-16 عمر ہونی اے۔ اودوں؟ ہاں، مینوں خوب ہوش اے انڈیا دی۔ ہاں جی؟ انڈیا دی مینوں بڑی ہوش اے ساری۔ جیہڑے جیہڑے پنڈ میں گیا نا، جنجاں چ۔ کیہڑے کیہڑے پنڈ؟ ویاہ ویکھے نا اوتھے؟ ہاں۔ کیہدے کیہدے ویاہ گئے او؟ سرمولی گیا میں پہلوان دے ویاہ چ، میرا بھرا سی وڈا۔ اچھا۔ تے نبی خاں دے ویاہ چ گیا سی۔ تے منے کا۔ اچھا۔ تو اس طرح نے سارے پنڈاں چ جتھے جتھے گیا تاں اجے وی انی ہوش سی، اجے وی جا پچھاننا ہاں میں۔ اوہ پنڈاں نوں؟ ہاں۔ تہاڈا پنڈ دے وچ گھر کیہڑی سائیڈ تے سی؟ ساڈا پنڈ چ لاہندے پاسے سی۔ کچا گھر سی کہ پکا سی؟ کچا سی۔ کچا سی۔ ہاں۔ پنڈ دے وچ مسجداں کنیاں سی؟ مسجد اکو ای سی ساڈے ویہڑے، اک مسجد ترکاں دی سی، دو مسجد سی۔ اچھا، دو مسجداں سی۔ ہاں، میواں دی وکھری سی، ترکاں دی وکھری سی۔ اچھا۔ ترک ہوندے سی۔ صحیح، صحیح۔ ترک جیہڑا کلو سی نا، ادھا پنڈ دا مالک سی اوہ۔ کلو؟ ہاں، ترک ہوندا سی اوہ۔ اچھا۔ جات اوہدی ترک سی۔ ادھا پنڈ دا مالک سی اوہ۔ اوہناں دی وکھری مسیت سی۔ صحیح، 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 صحیح۔ اوہدے گھر پکے سی؟ ہاں۔ تے سکول ہے سی پنڈ دے وچ؟ ہمارے سکول بنیاں دا سی اوہ، ہندوآں دا۔ کتھے سی؟ مدرسہ۔ کیہڑی سائیڈ تے سی؟ اوہ ایس سائیڈ تے سی۔ چڑھدے پاسے؟ ایہہ پنڈ ایتھے تے آ جاندے سی۔ اچھا، صحیح ہو گیا۔ کھوہ ہے سن پنڈ دے وچ؟ ہاں۔ کنے کھوہ سن؟ کھوہ تو میرے خیال اک، دو، تن، تن تو میواں دے سی کھوہ۔ اچھا۔ اک جیہڑا کلو سی نا ترک، ہاں جی۔ اوہدی باوڑی سی، باوڑی بولدے سی، ایڈا بنایا سی کھوہ، تھلے جا کے پانی پیا۔ اچھا۔ تو باہرے بیساکھ جیٹھ چ، ہاں، پیاؤ چلدی سی، ڈنگر پانی پیندے سی، بڑا پن کردے سی اوہ۔ اچھا، اچھا۔ جوگ وگدی سی، ہاں جی۔ کھیل کنڈے نوں بھر چھڈدے سی۔ صحیح ہو گیا۔ تے ہور کھیڈاں کیہڑیاں ہوندیاں سی اوس پنڈ دے وچ جدوں تسی بچے سی؟ بس بھائی، کھیڈا وڑا تاں ایسی ہوندے سی، بس آہ پہلوانی سی۔ ایہہ سی، میلیاں چ گھول گھول کردے سی۔ میلے کتھے لگدا سی تہاڈے؟ ہر پنڈ چ لگدا سی۔ تسی کتھوں کتھوں دا میلہ ویکھیا؟ پنڈاں دا ہن میں تاں اصلی تاں ساوڑی پنڈ سی نا، اوہدا ویکھیا سی۔ اوتھے؟ ہاں۔ واہوا گھول شول ہوندے سی، ہاں۔ چھنگاں پیندیاں سی۔ ہاں۔ صحیح ہو گیا۔ کسے مشہور پہلوان دا ناں چیتا؟ ہاں، مشہور پہلوان وی سی، اک خوشی پہلوان سی۔ راجہ دا پہلوان نال گھلیا سی۔ کیہڑے راجہ دے پہلوان نال؟ الور دا راجہ سی جون سا۔ اچھا۔ اوہدا پہلوان نال گھلیا سی، ماریا میل کے۔ کون جتیا؟ ہیں؟ کیہڑا جتیا سی؟ ایہہ میو جتیا سی، خوشی۔ اچھا، خوشی جتیا سی۔ ہاں۔ صحیح ہو گیا۔ خوشی۔ چنگا نامی پہلوان سی میوات چ۔ اچھا، صحیح ہو گیا۔ گوت اوہدا سنگل سی۔ سنگل؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ ایہہ دسو مینوں کہ جدوں ویاہ جاندے سی شادیاں تے اوتھے، ہاں، کی ملدا سی کھان نوں؟ کھان نوں شکر، بورا، چاول، گھیو، بئی ایہی خوراک سی۔ برات کاہدے چ جاندی سی؟ لاڑے نوں کاہدے چ لے کے جاندے سی؟ لاڑے چ آہ گاڈیاں، بھیلیاں، ارتھ۔ ہیں؟ ارتھ ہوندا سی۔ ارتھ کیہنوں کہندے نیں؟ چھ پنج ہوندے سی اوہدے۔ اچھا۔ تے بیلی ہوندی سی دو پنجاں دی۔ چھوٹی، اوہدے چار بندے ای بہندے سی۔ اچھا۔ تے جون سا ارتھ سی، اوہدے تین رکھنے سی۔ اچھا۔ ارتھ دے۔ تگڑے ڈھگے ہوندے سی اوہدے چ۔ اچھا، اوہدے چ لاڑے نوں بٹھا کے لے جاندے سی؟ اوہدے چ لاڑا بہندا سی۔ تے باقی برات تردی؟ نا، گڈیاں چ، گاڈی کہندے سی، بیلیاں چ، گاڈیاں چ۔ اچھا، اچھا، اچھا۔ ٹردے پیدل اوہی سی جیہڑے آہ بندوقاں چلاندے سی۔ اچھا۔ دارو والے نیں۔ ہاں جی۔ سو کردے سی۔ تے کنے دن رہندے سی؟ رات اوتھے رہندے سی تسیں؟ نا، اوتھے رہندے سی، تیسرے دن وداع ہوندی سی جنج۔ 2 دن اوتھے رہندے سی؟ ہاں۔ اوہ کیوں، 2 دن کیوں رہندے سی اوتھے؟ بس ایہہ رواج سی اپنا۔ تھوڑا دسو نا طریقہ کی ہوندا سی، کیویں اوتھے جاندے سی برات نال تے اج جیویں جنج گئی اے، ہاں جی۔ رات اوتھے رہنا، کل دا دن وی رہنا۔ نکاح جدن جانا اودن ای ہو جاندا سی؟ ہاں۔ اچھا۔ تے دوسرے دن وی رہنا۔ تیسرا دن چڑھنا تے فیر 12 وجے پچھلے پہر اورے اوہ وداع ہوندی سی جنج۔ اچھا، 2 دن اوہناں نے روٹی پانی دینا تہانوں؟ تاں چار روٹیاں دیندا سی بیٹی والا۔ چار روٹیاں بندیاں سی۔ چار کھانے یعنی کہ مختلف اوقات وچ۔ اچھا۔ تے لاڑا جیہڑا سی، ہاں۔ اودوں کی کی پاؤندا ہوندا سی؟ شلوار قمیض پاؤندا سی کہ شیروانی پاؤندا سی؟ بس مرضی جیسا پا لے۔ تہمد 9 گز کی لاگ دی تو دھوتی بولیا ہم اورے وی۔ اچھا، دھوتی۔ ہاں، تو کرتا۔ تو اک رسالہ ہوندا سی، اتے اوہ پانا کرتے تے۔ اچھا۔ تو سہرا، تے کئی ٹوما سوما، جھمکے مکے لا دینے اوہنوں، لاڑے دا بڑا بڑا سنگار کردے سی۔ تلوار وی پھڑدا سی لاڑا کہ نہیں؟ نہ، نہ، اوہ ہوندی سی اوہ بینت۔ اوہ کیہنوں کہندے نیں؟ سوٹی۔ اچھا۔ ایہہ بینت بندی سی اوہ۔ اچھا، اوہ پھڑ ہوندے سی۔ ہاں، اوہدے ہتھ چ اوہ ہوندی۔ تے 2 دن اوتھے کی کردے سی تسیں رہ کے؟ اوسے دن کیوں نہیں وداع کردے سی کڑی نوں؟ بس رواج سی اپنا اپنا۔ اچھا، اودوں رواج ای ہوندا سی۔ 3 دن رہندی سی جنج، تیسرے دن وداع ہوندی سی۔ صحیح ہو گیا۔ اوہ اپنے اپنی اوہ ہوندی سی۔ ٹھیک ہو گیا۔ ایتھے وی زیور کنا کو پاؤندے سن پچھوں؟ ایتھے آ کے وی انج ای کردے رہے برات؟ ایتھے وی رہی اے، تھوڑے ای دن رکھی اے، فیر ایہہ اک دن رہندی سی۔ اچھا۔ رات رہندی سی جنج۔ سویرے پچھلے پہر وداع کر چھڈدے سی۔ ہن تاں اکو سویرے جاندے نیں تے شام نوں گھر آ جاندے نیں۔ صحیح ہو گیا۔ کوئی پنڈ دے وچ لڑائی جھگڑا تے نہیں سی ہے آپس چ؟ نہ، کوئی نہیں۔ کوئی دشمنی؟ کوئی نہ، ایسی دشمنی کوئی نہیں سی، لڑائی جھگڑا تاں ہوندا ای رہندا پنڈاں چ۔ کیوں باجو؟ شریفاں دا پنڈ ای سی کہ بدمعاشاں دا پنڈ سی تہاڈا؟ ساڈے ایہدے بدمعاش کوئی نہیں اٹھن دیندے سی۔ ہاں۔ شریف ای سن سارے۔ ہاں۔ ویر تاں ہوندا قتلاں دا۔ ہاں۔ ہیں، دشمنی توں۔ ہاں جی۔ تو اوہ گل کوئی نہیں سی، ربوں ای ہمارے قتل نہیں کردے سی۔ کوئی ربوں ای لڑائی جھگڑا ہو گیا، کوئی سوٹی وج گئی تو مر گیا تو کوئی گل نہیں۔ صحیح ہو گیا۔ ایسے نہیں پج کے نہیں ماردے سی۔ ہاں۔ تے ایہہ دسو فیر جدوں اجاڑے پئے، ہاں۔ تے اودوں کیویں اجڑے تسیں اوتھوں، اپنا پنڈ چھڈیا؟ ایہدے بس پنڈ کیا چھوڑیا، ہندو جیہڑے سی، ہاں جی۔ ساڈے بزرگاں نوں کہندے ہوندے سی، "تسیں فلانی چیز کیوں بناندے او؟ تساں نہیں رہنا۔" تے اوہ پٹھے کہندے سی اوہناں نوں، باقی اٹھا چھڑے۔ ہاں۔ بھاویں ساڈی جڑاں نیں پتالے چ، سانوں کون ٹور سکدا اے؟ ہاں۔ اور جدوں اٹھے نیں، اینا اسلحہ بنا رکھیا سی، اک نہیں چلیا۔ ہاں۔ اک گولی نہیں چلائی۔ تے ساری رات بنا کے رکھیا سی اسلحہ؟ ہاں۔ تے اوہناں نے تہاڈے اتے تے نہیں حملہ کیتا؟ دو دھاڑاں چڑھیاں سی ساڈے پنڈ چ۔ کتھوں آئیاں سی؟ اک اوہ 12 بھیتر ہندوآں دی، مہنیاں دی۔ اک ساڈے الور ضلعے چ چڑھی سی۔ فیر بس۔ مرے بندے اوتھے؟ مہاں کوئی اک آدھ مارے وی سی۔ اچھا۔ ساڈا تایا سی، اوہ ٹھاکر سی، ہندو۔ اوہدی ساڈی لگدی سی۔ اچھا۔ اوہدا لگ گیا دا، اوس مار چھڑیا۔ تہاڈے تائے نوں؟ ہاں۔ کتھے ماریا اوہنے؟ اوہ نائی دی دکان تے، اوہ اوتھے بیٹھا سی گھر۔ اچھا۔ بتھیرا آکھیا اوہنوں، "تایا اگانہہ ہو جا توں وی۔" آکھن لگا، "تم چلو، میں ہی بیٹھو۔" اچھا۔ ٹھاکر نوں پتہ لگا بھئی کبیرا ناں سی اوہدا۔ بئی ایتھے ای بیٹھا اے۔ ٹھاکر دا کبیرا سی؟ نہیں، نہیں۔ ساڈا تایا دا۔ اچھا، اوہدا ناں کبیر سی۔ نا۔ تے ٹھاکر نوں پتہ لگا بئی ایتھے بیٹھا اے، نائی دے گھر۔ اس بندہ گھلیا بئی تینوں اک بندہ بلا رہیا۔ ہاں جی۔ اوہدے دل چ کوئی گل نہیں سی۔ اوہ ٹر گیا، بازار چ وڑیا، دکان چ ٹھاکر بیٹھا سی، پچھوں ماری گولی۔ اچھا، گولی ماری؟ ہاں، بس اوتھے ای ڈگ پیا۔ اچھا، فیر تسی اوہدا جنازہ جنوزہ پڑھ کے آئے؟ بس جنازہ کاہدا پڑھنا سی، فیر اسی ساری رات لبھدے رہے، نہیں، کوئی نہیں لبھا۔ فیر دنے لبھدے رہے۔ فیر اس ویلے سانوں سوہ لگی، اک چمار نے دسیا سانوں۔ اوہ فلانی گلی چ پیا اے، پگ تھوڑی جیہی ٹیڈھی اے، ہتھ چ حقہ اے، انج ای پیا اے بولو۔ اچھا۔ فیر اساں چکیا اوہنوں۔ ٹویا کھود کے، ایویں بندہ جھوٹ بولیے۔ اوہنوں نے کفن کپڑے تھان کے تھان پئے سی، ہاں جی۔ ولھیٹ کے اوہنوں اس طرح دبا کے، پتھر وتھر لے کے، تے اوہنوں نے بنایا اے۔ صحیح، صحیح۔ شام ہو گئی سانوں سو مغرب کے۔ تے پنڈ پورا فیر اجڑیا اوتھوں؟ ہاں، نہیں۔ جیہڑے مسلماناں دے گھر سی؟ ہاں۔ کہ رہ وی گئے اوتھے کوئی؟ نہ، نہ۔ فیر ہندو ہو کے گئے نیں لالوپور۔ کون ہندو ہو کے گئے؟ جیہڑے سدھی ہو کے گئے نیں گے اوتھے۔ اچھا، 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 اچھا۔ جیسے اس طرح سکھ رہ گئے نیں ایتھے، اس طرح اونج نہیں گئے فیر، اساں تاں گئے کھلو نہیں، نہیں۔ اسی تاں دلی آ گئے فیر۔ اچھا، اوتھوں فیر تسی دلی آ گئے؟ دلی آ گئے، دلی مہینہ رہے سی کیمپ وچ۔ کیمپ دے وچ کی ماحول سی؟ کیویں ملدا سی کھانا تہانوں، یا اپنے پنڈوں کی لے کے ترے سی؟ بس اپنا اپنا ای کھاندے سی کہ ہور اوتھے کی ملنا سانوں؟ بالن لیاؤنا چک کے۔ تو اس طرح ای اپنی گزر کردے رہے۔ فیر اعلان ہویا بھئی چلو پاکستان نوں۔ فیر اسی بیٹھے گڈی چ، ایتھے آ گئے۔ ریل چ آئے او؟ ہاں، ریل گڈی چ۔ تہاڈی ریل گڈی ٹھیک ٹھاک آئی اے؟ بس اٹھ پہر کھلوتی رہی پھٹن تے۔ اوہ کیوں؟ وڈھن واسطے، ہندوآں نے وڈھنی سی۔ نہیں، بھری ٹرین سی؟ ہاں۔ تے اوہناں نے کھلار لئی سی؟ اوتھے اٹھ پہر کھلوتی رہی اوتھے۔ جس ویلے ہندو اکٹھے ہو گئے، فیر اوہناں نے ٹوری۔ اوہناں آکھیا، بھئی ڈرائیور نوں کجھ اگراہی کرن لگے بھئی ایہنوں دئیے رشوت وا نہ کھلارے گڈی اوتھے۔ ہاں جی۔ اوہنوں جیہڑا اوہ فوج سی نا ساڈے اتے، مدرے مدرے سے ہوندے سی۔ اچھا، گورکھے۔ اوہناں آکھیا، "کی کر رہے او؟" بولو جی، "ایہہ کر رہے۔" "کوئی لوڑ نہیں تہانوں۔ جے اسی مر گئے تے تسی وی مر گئے، جے اسی جیوندے رہے تے تسی وی اللہ دے حکم نال جیندے رہو گے۔ بے فکر رہو تسی۔" فیر چلی اوتھوں گڈی، اس ویلے ٹری سی اوتھوں۔ اچھا۔ ہولی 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 بندہ اتر جا، چڑھ جا۔ تے کنی کو ٹرین بھری ہوئی سی؟ توڑ فل بھری سی کہ۔ اپروں چھت وی بھری سی؟ ہاں، چھت دے اتے وی بندے بیٹھے سی۔ اچھا، تے فیر؟ تو فیر اوتھے اپڑے دوویں پاسے اوہ دہاڑ چٹائی مارے گئے سارے جنگل چ۔ مڑ اگوں اک چڑھن لگا ساڈے ڈبے چ، بلم ہتھ چ۔ اگوں مڑ انجن توں گولی آئی اے۔ بس سانوں تاں ڈگدا ای دکھیا اے۔ اچھا۔ فیر تاں دوویں پاسے انج جیویں گگن اٹھ گئی کہ گولیاں دے مار مار کے۔ خورے کنے مارے نیں اوہناں نے۔ کنہاں نے مارے سی؟ ایہناں جیہڑے ساڈے اتے سی فوج۔ اچھا، ایہناں نے مارے نیں؟ ہاں۔ اوہ تہاڈی ٹرین دے پچھے بھجدے سی؟ ہاں۔ وچ وڑن واسطے؟ ہاں، بڑے مارے نیں۔ تسی ویکھے آ اپنی اکھاں نال بندے مردے؟ اوئے ہوئے، اسی ویہندے رہے۔ فیر جس ویلے دھوڑ ہو گئی نا، فیر نظر نہیں آؤندا سی۔ بڑے فائر کیتے اوہناں۔ راہ چ ٹرین دے سفر دے وچ کی کی ویکھیا؟ لوک مرے ویکھے یا رستے دے وچ کوئی؟ بھائی، گڈی چ آئے نیں، اساں نہیں ویکھے ایویں بندے۔ اچھا، رستے چ نہیں دیکھے، اوتھے ای دیکھیا؟ ہاں۔ اوتھوں آ کے ٹرین فیر کتھے رکی؟ ایہہ قصور۔ قصور پہنچ گئی؟ ہاں، ایتھے آ گئی پاکستان، اس نے کہیا، "بولو نعرہ ہن۔" تے نعرہ بولیا، فیر راشن ملیا سانوں، ٹرک دے ٹرک کھلوتے سی آٹے دے۔ اچھا۔ کسے بوری کھچ لئی، کسے کجھ کھچ لئی، اپنے اپنے جنے جنے جی سی نیں، ہاں جی۔ پکاؤ کھاؤ۔ صحیح ہو گیا۔ اوتھے فیر پانی لاگ لگن لگا۔ ایہناں فیر گھل چھڑے کیمپ چ۔ کیمپ چ بڑے بندے مرے نیں۔ اوہ کیوں؟ پانی لاگ ہو گیا۔ اچھا، پانی نہیں سی صحیح؟ اللہ جانے کی اے، دست لگدے سی، پٹکدے سی، بندہ مر جاندا سی۔ فیر اسی آئے نیں ایتھے 10-15 دن اسی آ گوجرانوالے رہے نیں۔ ٹیشن کے نال، اودوں تاں، ہن تاں پتہ ای نہیں لگدا۔ اچھا۔ اودوں تاں ویہلا تھاں سی سڑک دے نال۔ ہاں جی۔ ایتھے بیٹھے رہے۔ اوتھوں فیر ساڈے دو بندے آئے نیں ڈوگراں والے، جم رقبہ ویکھن گئے۔ اوتھوں نہیں ملیا۔ فیر اوتھوں ٹرے نیں پیدل ای گجرانوالیوں۔ ایتھے آئے، نوکھر آئے، نوکھر توں ڈوگراں والے، ڈوگراں والے نہیں جگہ ملی ساڈے توں۔ فیر ککرانوالے آئے، ککرانوالہ وی بھریا گیا۔ اچھا۔ فیر منجھوالی گئے، پٹواری ساڈے نال۔ ہاں۔ فیر منجھوالی آ کے سانوں اس بہایا۔ ایتھے فیر تہانوں زمین ملی تہاڈی؟ ہاں، ملی اے، پچھوں آئی۔ کنی زمین ملی ایتھے؟ ایتھے سانوں چوتھا حصہ ای ملیا کہ چار پیلی نی اک پیلی۔ اچھا۔ ساڈی بران سی نا۔ اچھا، اچھا۔ ایہہ نناری اے۔ صحیح ہو گیا۔ ہن کدی پنڈ چیتا آؤندا؟ لے، ہر وقت، رات نوں سپنے چ وی، خواب چ وی پھرنے اسی اوتھے۔ اوسے گلیاں دے وچ ای؟ ہاں، بھلدا اے کوئی اپنا؟ سارا ویکھیا اے۔ یار، تہاڈے اوتھے کوئی ہانی سکھاں دے یا ہندوآں دے بچے ہے سن، جنہاں تسی کھیڈدے رہے ہو یا میلے ویکھدے رہے ہو یا؟ ہن کی پتہ تے ہن کون سکے۔ ناں یاد نیں؟ ناں تاں بھائی، ہانی ساڈا اک امید سی، جیہڑے ساڈے بندے چ گئے نیں میو، سدھی ہو کے۔ مسلماناں چوں نہیں، دوسریاں وچوں۔ ہندوآں چوں؟ ہندوآں چوں یا کوئی دوسرے۔ ہندوآں چوں یار، نہ، نہ۔ ایسا کوئی نام ہے، یاد نہ ہے میرے، ایویں میں جھوٹ بولوں گا۔ اچھا، اچھا، اچھا۔ صبر کرو۔ ٹھیک ہو گیا بزرگو۔ ہاں۔ بڑا چنگا لگا تہاڈے نال گل بات کر کے۔ بہت مہربانی۔ بہت۔